یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جہاں کوئی نہیں کنوں کواں تیرے جہاں خلاق عالم فرمایا سونیا آپ براق تے قدم رکھو آپ دے براق تے قدم رکھن دا صدقہ آپ دی امت نو وی براق دے دیا گے براق سونے دے قدمہ دے فیض دی وجہ تو ملے گا آپ لیا جو محبوب دی اطاعت کر لے محبوب سونے دے فرامین تو من لے دین مصطفیٰ دے صحیح مانیاں دے اندر چلنا شروع کر لے اپنی زندگی سونے آقا دے قدمہ تو قربان کر دے رب قیامت والے دل براق دے چھڑے گا سیدنا جبریل علیہ السلام آپ فرماندے نے سونے آقا نے براق تے قدم رکھے آؤ براق دوڑ دا جا رہے بسترے چو اٹھ کے آ جانا ایس شدت دے موسم دے اندر چھوٹی گل نہیں ہے یہ بڑی گل ہے آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں بھائی بستریں چو اٹھ کے آ جانا ایس شدت دے موسم دے اندر ہے بڑی گل ہے چھوٹی گل نہیں تے چلو آنا نصیب ہو گیا ہے تو ہون آپا نا اپنیاں زبانہ نو بھی تھوڑا تھوڑا ہلانا ہے تاکہ مصطفیٰ جان رحمت دے در دولت تے حاضری نصیب ہو جائے اور کریم آقا علیہ السلام دا فرمانے علی شان ہے میرے آقا فرمایا کہ میرا غلام دنیا دی جڑی نکر تے بھی ہوئے درود پاک پڑھے نا تے فرشتے اون دا بھی نا تے اون دے پیو دا بھی نا تے اون دے دادے دا بھی نا لکھ کے رجسٹر بنا کے تے مینوں گنبد خضرا دے اندر پیش کر دینے میرا دل کردا ہے جدو حاضری لگے نا گنبد خضرا دے اندر تے ایک ایک بندے دا نام لکھیا ہوئے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وَأَصْحَابِكَ يَا خَتَمَ النَّبِيِّينَ سیدہ ام ہانی آپ دے گھر تشریف لے گئے سیدہ ام ہانی دے گھر تشریف لے کے گئے جا کے نہ فرمایا کہ ازرانہ میں نو بستر لا دیو نبی پاک علیہ السلام بستر تے آرام فرما ہو گئے ماں جی فرماندیاں نے میں بڑی محبت نہ بستر لایا بڑی محبت دے نال حضور دے سامنے خدمت کیتی پیار کیتا سرکار بستر تے تشریف فرما ہو گئے آرام فرمانا شروع کر دیتا اللہ رب العزت دی ذات نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا یرا گل لے کہ میرا محبوب بڑا پریشان ہے انج نہ کریے کہ اپنے محبوب نو جنتاں دی سیر کروائیے اور بیلی جڑے ہوندے نے نا کچھ سجن بیلی بڑا پریشان ہوئے نا تے پھر بلا کی آندے نے چلا یار ٹور پھر آئیے چلا طبیعت فریش ہو جائے گی آجا ٹور پھر آئیے ہون نبی پاک علیہ السلام آپ نو رب نے اپنا محبوب بنایا ہویا سی پھر اللہ دی ذات نو پریشانی نہ سمجھ آئی فرمایا کہ جبریل جا میرے یار نو لے آج عرشاں دی سیر کروائیے اور انج دی سیر کروائیے کہ دنیا قیامت تک سوچ دی روے عقلاں ختم ہو جان محبوب دی سیر ختم ہے نہ ہوئے انج دی سیر کروائیے سیدنا جبریل علیہ السلام آپ نے عرض کی تھی مالکہ فوری لے آوا
فرمایا فوری تیاری کرنی شروع کر دیو. تیاری ہونی شروع ہو گئی. کی تیاری ہے؟ جنت تے پہلے ہی بڑی خوبصورت ہے. جنت تے پہلے ہی بڑی خوبصورت ہے. اللہ دی ذات نے فرمایا جبریل جنت نو ہور سجا دیو. جہنم دا دروازہ بند کر دیو. دروغہ جہنم نو حکم ہویا پہلی بوا بند کر دے. جہنم دا دروازہ بند ہو گیا. جنت نو مزید سجایا جا رہا ہے. عرشہ نو سجایا جا رہا ہے. آسمانہ نو سجایا جا رہا ہے. کیوں سجایا جا رہا ہے؟ کیونکہ رب دا یار جو آ رہا ہے. وہ تو پتا چلیا اللہ دے سونے محبوب دی آمد دے گھرانو سجانا اللہ دی بھی سنت ہے، فرشتیاں دی بھی سنت ہے. کہاں لکھا ہوا ہے؟ یہ آپ نے لائٹنگ لگائی. کہاں لکھا ہوا ہے؟ یہ مرچیں کہاں لکھی ہیں؟ میں کہ اتھے ہی لکھیاں سن کہ تینوں لانیاں سن اور کتے بھی نہیں لکھیاں. او بھائی رب نے جنت تے پہلے ہی سونی. اللہ فرمایا اور پھپاؤ. کیوں؟ کیونکہ میرا سونا محبوب آ رہا ہے. اور پھپاؤ جنت. جنت سجنی شروع ہو گئی. اللہ دی ذات نے فرمایا جبریل بہترین جی ایک سواری لے جا. سواری لے جا بہترین جی. عرض کی تھی جی رب جلیل کیڑی سواری؟ فرمایا براق لے جا. براق وہ سواریاں نے جڑیاں رب جنتیاں نو قیامت والے دن پل صراط تو گزرن واسطے عطا کرے گا. اور وہ کیوں عطا فرمائے گا؟ وہ بھی نبی پاک دا ہی فیض ہے، وہ بھی حضور دا ہی فیض ہے. یہ اگے جا کے گل کرنے ہاں. براق لے جا. ان براق جڑے سن انہاں نو پتہ چل گیا کہ براق ایک نوری سواری ہے اور ان دی شبیہ جڑی ہے وہ گھوڑے دی مانند ہوندی ہے لیکن ہے نوری سواری. پر نے مالک ہی بہتر جاندا وہ کہ ان دی شکل و شباہت کیویں دی ہوئے گی. جویں دی مفسرین بیان کیتی ہے میں تہاڈے سامنے بیان کر دیتی ہے. ہن براق انہاں نو پتہ چل گیا جننے براق سن بھی سونے نو لین جانا ہے. ہن جناب جڑے بڑے بڑے سونے تے بڑے بڑے خوبصورت تے بڑے بڑے آلہ تے قوی عقل براق سننا انہاں نے چھالا مارنیاں شروع کر دیتیاں. وہ بڑے راہی نعرے مار دے پھرن واری میری آئے گی، میں محبوب نو لے کے آواں گا، میں اللہ دے یار نو لے کے آواں گا، اے اعزاز میرے حصے جائے گا. تے ایک بیلی نا کوئی نمانا میرے جیا او نا نکرے لگ کے بیٹھا تے ماڑا جا ہوندا پنڈا ہے تے نکرے لگ گیا. انہیں آکھیا بھی میری کنے گل سننی ہے؟ میری تے گل کوئی نہیں سننی. میں تے جناب ماڑا جا ہوگا مینوں ویکھ کے بھی نظر انداز کر دیتا جائے گا پر رووے کتے اج تگڑا ہوندا تے میں بھی سونے نو لین چلا ہی جاندا. رووے نکرے وچ بیٹھ کے. جبریل پاک فرماندے نے میں جدوں جنت وچ براق لین گیا نا تے براق چھالا مار دے پھرن ادھروں اڈن تے اوتھے جا رہے ہیں ادھروں اڈن تے اوتھے جا رہے ہیں. چھالا مارنا نے ہر ایک دی خواہش ہے کہ میں جانا ہے میں جانا ہے. آپ دی اچانک نگاہ پئی اس بیلی دے او نکرے بیٹھا اندے تے نگاہ پئی. آپ خرامہ خرامہ اندے کول چلے گئے. آپ نے فرمایا کی ہویا ہی؟ اے حضور کی دساں ماڑا جا پنڈا ہے دل میرا بھی بڑا کردہ ہے میں سونے نو لے کے آواں. دل میرا بھی بڑا کردہ ہے. سیدنا جبریل پاک آپ نے فرمایا کہ رونا کیوں ہے؟ اے رونا اس تو ہی ہاں کہ جے کڑیا جے تگڑا ہوندا تے میں بھی چھالا ماردا پھردا ہوندا تے میں بھی سونے نو لین چلا ہی جاندا. ہو سکدا نمبر لگ جاندا. سیدنا جبریل علیہ السلام مفسرین فرماندے نے جبریل اللہ دی بارگاہ دے اندر گئے جا کے عرض کیتی مالکا جنت دے اندر براق رو رہے رو رو کے التجا کر دے میں سونے نو لین جانا ہے میں سونے نو لین جانا ہے. اللہ دی ذات نے فرمایا ہے جبریل چلا جا اس براق نو اٹھا انہوں کہہ رونا کیونکہ نیوے آدھا پروڑا ہے ساڈا نبی نیوے آدھا پروڑا ہے ساڈا نبی. ایک کوٹھے آتے چڑے ویکھ دے رہ گئے
चला जा, जाके ना उसे नू लै, उन्हें आजा गल बन गई हो, जड़ा रोवे गल बन जाती है, जड़ा रोवे गल बन जाती है। दाता ने अजवेरी की लिखिया, आपने फरमाया जिथे अल्लाह दे सोने महबूब दा जिक्र हो रहा होवे ना, कोशिश करके रो लिया करो, कोशिश करके रो लिया करो, रोया गल बन जाती जे। अर्ज की हुजूर जे ना रोना आवे ते फरमाया चल रोण वाला मुंह ही बना लिया करो, नहीं रोना आउंदा ते रोण वाला मुंह ही बना लिया करो, साईयां दी बारगाह च हाजरी छेती लग जाएगी। हुण ओ बुर्राक जेड़ा है ओनू उठाया, आजा भी बेलिया तेरी वारी आ गई है। बुर्राक एन छाल मार के खड़ा होया अल्लाह दी बारगाह दे अंदर। अल्लाह दी जात ने फरमाया जिबरील नू होर फबाओ, मेरे यार नू लैन जा रहा है, होर फबा छड्डो। बुर्राक नू फबाया, 70,000 फरिश्ते नाल ने, 70,000 फरिश्ते नाल ने। अल्लाह ने फरमाया महबूब नू लेके आओ। सैयदा उम्मे हानी आप फरमांदियां ने मेरे घर आए जिबरील, हुण हालात ने कि सरकार ते आराम फरमा रहे ने, दरवाजा बंद है, दरवाजा खटकाना नहीं, अदब अल्लाह दी जात दी बारगाह चर्ज कीती मालिका दरवाजा खटकाना नहीं, यार तेरा सो रहा है की होना चाहिए। अल्लाह दी जात ने फरमाया बेलिया तू नूरी फरिश्ता है, तू इंज कर थोड़ा जा हाथ पा ना छत नू ते थोड़ी जी साइड ते कर, छत माड़ी को साइड ते कर ते सोने दी बारगाह च कदमां च खड़ा हो जा। हुण सैयदना जिबरील पाक फरमांदे ने मैं छत माड़ी को हटा दी, सोने आका दी बारगाह च कदमां च खड़ा हो गया। हुण इत्थे मुहद्दिसीन लिखदे ने कि जिबरील पाक फरमांदे ने कि मैं आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह च खड़ा वां ते फिर अल्लाह दी जात नू पुछया मालिका तेरे यार नू जगाना किंजे, जगाना किंजे। अल्लाह दी जात ने फरमाया जिबरील ए तेरे जेड़े काफूरी होंठ ने ना, काफूरी होंठ ये बनाए ही ऐसे दिन वास्ते सन। काफूर दा माना हुंदा है ठंडी शै, ये ठंडी शै दे नाल होंठ बनाए गए सन जिबरील पाक दे। अल्लाह दी जात ने फरमाया अज दे दिन वास्ते बनाए सन। जिबरील जदों मेरे यार दे दरवाजे ते जाएगा ना, मेरे यार दे पैरां नू बोसा देई, जदों ठंडक सीने तक जाएगी ना सोना बेदार हो जाएगा, सोना बेदार हो जाएगा। तो बुजुर्गों ने लिख दिता कि प्यार कीता इंज खुदा ने नाल तेरे सोनिया, तलियां चुमाया तेरिया नूरियां दे शाकलो, तलियां चुमाया तेरिया। जिंदाबाद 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 जिंदाबाद। अहबाब दी वकार तवज्जो मेरी तरफ रखिया जे। सैयदना जिबरील अलैहिस्सलातु वस्सलाम आप फरमांदे ने फिर मैं ना हुजूर दे पैरां नू बोसा देने वास्ते झुकिया ते पैर चुमने होण ते किन्ना को बंदा झुकदा है, बोल के तुसी दस दिओ। सजदे को तिकरा बंदा पढ़ी जांदा है। जिबरील सोने दी बारगाह दे अंदर पैर चुमन वास्ते झुके ते तकरीबन सजदे वाली हालत बनदी है, तकरीबन सजदे वाली हालत बनदी है। नूरियां दा बादशाह सोने दे कदमां च झुके ते कोई शिरक नहीं हुंदा। ते जे हुजूर दा कोई गुलाम सोने दे दरे दौलत ते इंज करके खलो के दरूद पढ़दा पिया होवे ना, ते कई बेली उत्थे कह रहे होंदे ने हाजी अल्लाह शिरक शिरक शिरक। ओ मैं कहा खबीसा इत्थे शिरक नहीं होण दिया, यही ते सही इबादत हो रही है। असल च इबादत यही है कि सोने दी बारगाह दे अंदर खड़े होके दुरूद व सलाम पढ़ना असल इबादत। हुण सैयदना जिबरील पाक आपने सरकार नू जगाया, तवज्जो रखिया जे। नबी पाक बेदार होए, फरमाया जिबरील किवें? अर्ज कीती सोहणिया
اللہ دی ذات نے بلایا ہے آ جاؤ. نبی پاک فرمایا کھڑے, فوراً کھڑے ہوئے. سرکار نے فرمایا وضو کریے. آقا کریم علیہ السلام وضو تازہ فرمایا. جبریل پاک فرماندے نے میں خدمت پیا کرنا وا, میں وضو کروا رہا وا. وضو کروایا. نبی پاک علیہ السلام وضو فرمایا. وضو فرما کے تے سرکار علیہ السلام آپ فرماندے نے جڑا وضو دا جنہ پانی سی نا, وضو کردیاں جسم نال ٹچ ہویا پانی, توجہ رکھیا جے, او پانی فرشتیاں زمین تے ڈگن ہی نہیں دیتا. سارے فرشتیاں نے نا تھلے پر وچھا دیتے. سونے آقا دے جسم پاک نال ٹچ ہویا پانی جڑا ہے نا, او سارے نے اپنے اپنے پنڈیاں تے مل لیا. رب نے انہاں نو ہور زیادہ نور عطا فرما دیتا, نور ودا دیتا. فرمایا کہ میرے سونے دے جسم پاک نال ٹچ ہوئے قطرے تسی پکڑ لینے تو انہوں نور دے اندر ہور نور عطا کر دیتا جائے گا. نور علا نور بنا دیتا. سیدنا جبریل پاک فرماندے نے کہ میں سونے آقا دی بارگاہ چرز کی تھی, یا رسول اللہ چلیے. آقا کریم فرمایا چلو. ان جدو باہر نکلے نا تے براق کھڑا ہے, براق کھڑا ہے. تے سرکار نے عرض کی تھی سرکار دی بارگاہ دے اندر جبریل پاک نے, حضور اے سواری ہے تین دے اتے سوار ہو جاؤ. تے آقا کریم دی بارگاہ دے اندر انی عرض کیتی تے سرکار قریب ہوئے تے پھر پیچھا ہٹ گئے, پیچھا ہٹ گئے. سرکار دولہ بنے نے معراج دی رات پورے پھب کے, تے سونا پہلے ہی بڑا خوبصورت ہے, ان دا حد بننا ہی کوئی نہیں. تے سرکار پہلے ہی او جناب ان دا اندازہ کون کر سکتا ہے, کون کر سکتا ہے. سیدنا یوسف علیہ السلام آپ نے جدو محبوب کریم علیہ السلام نو ویکھیا نا تے عرض کیتی سونے آپ بڑا ہی مان سی, حسن تے بڑا مان سی, پر آپ دے چہرہ پاک نو ویکھ کے نا انجی لگدا ہے آپ دی زلف دے ایک وال دا فیض رب نے مینوں عطا کیتا ہے. ایک وال دا فیض, سارا حسن نہیں, ایک وال دا فیض لگدا ہے. ان دا بھی کروڑواں حصہ لگدا ہے. آجو آجو رستہ دیو بھی پہلیاں نو, آجو ایتھے کر کے آجو. نبی پاک علیہ السلام آپ قدم رکھن لگے براق تے سرکار کولو پیچھے پھر ہٹ گئے. لے بھی اگر تسی دوست اجازت دیو عبد الرحمن نو کرسی دے دیو بھائی, انہوں نا تھوڑا جا ایشو ہے تے کرسی دے دیو. تے باقی دوست نا تھوڑی تھوڑی جگہ بنا کے بیٹھ جو, ایتھی کتے جگہ تے خالی جگہ تے ڈا دیو. عبد الرحمن آ جاوی پہ لیا. اللہ تعالیٰ معراج مصطفیٰ دی محفل جان دا صدقہ میرے بھائی نو صحت والی زندگی عطا فرمائے. درود پاک پڑھ چھڑو. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا خاتم النبیین. لوی بیلیو براق تے پیر رکھن لگے نے سونے آقا تے سرکار پیچھے ہٹ گئے. سیدنا جبریل پاک عرض کی تھی سونے پیچھے ہٹ گئے ہو, اللہ دی ذات دی طرف حکم میں جلدی جلدی آ جاؤ. تے سرکار آپ پیچھے ہٹ گئے ہو. میرے محبوب فرمایا جبریل اج مینوں تے معراج واسطے براق دے دیتا گیا ہے. کل میری امت جدو پل صراط تو گزرے گی انہاں نوں کیڑیاں سواریاں دتیاں جان گیاں, کیویں گزرے گی؟ وال نالو بریک ہے, تلوار نالو تیز ہے, ایڈا سخت رستہ ہے, تے او میری امت کیویں گزرے گی؟ اللہ دی ذات نے فرمایا جبریل یار کی کہندا ہے؟ سیدنا جبریل عرض کیتی سونیا رب تیرا محبوب کہہ رہا ہے کہ میری امت نو کیڑیاں سواریاں دیو گے, اج مینوں تے براق مل گیا. خلاق عالم فرمایا سونیا آپ براق تے قدم رکھو, آپ دے براق تے قدم رکھن دا صدقہ آپ دی امت نو وی براق دے دیا گے. براق
پاک سونے دے قدمہ دے فیض دی وجہ تو ملے گا آپ لیے اج محبوب دی اطاعت کر لے محبوب سونے دے فرامین نو من لے دین مصطفیٰ تے صحیح معنیاں دے اندر چلنا شروع کر لے اپنی زندگی سونے آقا دے قدم تو قربان کر دے رب قیامت والے دن براق دے چھڑے گا سیدنا جبریل علیہ السلام آپ فرماندے نے سونے آقا نے براق تے قدم رکھے براق دوڑ دا جا رہے ہیں مسجد اقصی دی طرف چلنا شروع کر دیتا مسجد اقصی دے رستے دے اندر سیدنا جبریل پاک فرماندے نے سیدنا موسیٰ علیہ السلام آپ دی قبر پاک آئیے نبی پاک کو گزر دے بیڑے سرکار نے فرمایا جبریل موسیٰ کھڑے ہو کے درود پہ پڑھ دے سونے آقا حضور سیدنا موسیٰ پاک دی قبر انور دے کولو گزرے نا انجے تو موسیٰ پاک جلدی نال کھڑے ہو گئے سیدنا ابو ہریرہ فرماندے نے موسیٰ علیہ السلام نے کھڑے ہو کے قبر دے اندر حضور تے درود و سلام پڑھیا حدیث پاک نہ ہوئے میں ذمہ دار ہاں او بھائی سونا گزرے تے موسیٰ کھڑے ہو کے قبر دے اندر درود پڑھن سرکار قبر دے اندر موسیٰ کی کر رہے نے حضور ویکھ رہے نے اگر حضور اس جہان وچ رہندیاں اگلے جہان دیاں گلاں جاندے نے نا تے سرکار اس جہان وچ رہندیاں اے وی جاندے نے کہ میرے غلام میرا ذکر سن دے تے کر دے پے نے حضور جان دے نے بھائی سرکار علیہ السلام آپ دی ذات دے بارے کوئی شیبہ بھی رکھے کوئی انہا کو اپنے سوئی دے نکے دے کروڑواں حصہ کسی دے دل چے خیال گزر جائے کہ میرے محبوب آپ نو توبہ نعوذ باللہ اللہ معاف فرمائے پتہ نہیں ایمان پلے رہندہ ہی نہیں ایمان نہیں رہندہ وہ سونے ہو انج دیاں گلاں پتہ نہیں سی تے نہیں سی اتھوں دا نہیں سی پتہ تے اینا کو پتہ سی تے اینا کو پتہ سی اے ہو جیاں گلاں او کر دینے جنہ دے اندر نفاق ہوئے منافقت بری ہوئے حضور دے غلامہ دا انداز کیے انہ دا انداز ہے کہ سونا ساڑھے سامہ تو بھی واقف ہے سونا ساڑھے سامہ تو بھی واقف ہے بھائی سیدنا موسیٰ علیہ السلام آپ نے قبر انور دے اندر کھڑے ہو کے حضور تے درود و سلام پڑھیا سرکار مسجد اقصی پہنچے حضور مسجد اقصی پہنچے تانوں موقع ضرور ملے گا حضور مسجد اقصی پہنچے تے اگو حالات کی نے 1 لاکھ تے کم و بیش 24,000 نبی نے تے ساری صفحہ بن کے بیٹھے نے ہن دسو موسیٰ پاک وہ 24,000 1,24,000 دے اندر ہے گئے سن کہ نہیں سن گئے بول کے دسو ذرا ہے سننا سرکار بعد وچ مسجد اقصی پہنچے نے موسیٰ پہلے پہنچ گئے نے وجہ کی ہے تو کوئی یہ نہ صاحب لا لوے توبہ نعوذ باللہ موسیٰ پاک آپ دی رفتار سرکار نالوں بہت ہی ہے نا نبی پاک براق تے جا رہے نے موسیٰ پاک اپنی طاقت نبوت علی نال مسجد اقصی پہنچ گئے نے اپنی نبوت والی طاقت دے نال مسجد اقصی پہنچے ہن نبی سارے صفہ بن کے کھڑے نے نبی پاک علیہ السلام پیچھے سب تو کھڑے ہو گئے سیدنا جبریل پاک نے عرض کی تھی سونیا آپ دا مقام نہیں ہے او مصلی امامت خالی ہے اللہ دی ذات دی منشا اور مرضی ہے کہ میرا محبوب آج ساریاں دی جماعت کروائے گا ساریاں دا امام بنے گا اقصی دے وچے آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے اقصی
پیچھے تیرے نبیاں نو وی کہنا پیا تیرے جہاں کوئی نہیں نبیاں نو وی کہنا پیا سوڑیا تیرے جہاں کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جہاں کوئی نہیں کنوں تیرے جہاں تیرے جہاں کوئی نہیں سارے نبی سونے آقا دے پیچھے کھڑے نے آقا کریم علیہ السلام مصلی امامت تے چلے گئے سرکار ممبر دے اتے تشریف فرما ہو گئے نبیاں نے عرض کی تھی سونے آج واز تے فرماؤ آج واز فرماؤ اللہ دے سونے محبوب فرمایا پہلے سیدنا آدم پاک دیواری آئے گی سیدنا آدم علیہ السلام کھڑے ہوئے نبی پاک دی شان دا جلسہ ہو رہے ہیں سیدنا آدم پاک کھڑے ہوئے آپ نے بھلا کی فرمایا آپ نے فرمایا میری ساری اولاد ہے قیامت تک آن علی دنیا میری اولاد ہوئے گی پر اے لوگوں یاد رکھیا جے آدم بھی جڑا ہے نا انہوں بھی رب نے اس سونے واسطے بنایا ہے مت کسے دے دل وچ خیال ہوئے کہ آدم دا بڑا مرتبہ ہے آدم دا بڑا مقام ہے فرمایا نا نا آدم اپنا مقام رکھ دے پر یاد رکھیا جے آدم نو بھی جڑیاں شانہ رب دیتیاں نے سونے آقا دی وجہ تو عطا کیتیاں نے حضور والے اشارے کر کر کے سرکار دی بارگاہ دے اندر حضرت سیدنا حسان بن ثابت نو موقع ملیا آپ نو نبی پاک فرمایا حسان میرے ممبر تے بے ہاں تے میری شانہ بیان کر سیدنا حسان بن ثابت ممبر مصطفیٰ تے کھڑے ہو کے عرض کر دینے احسن ملک لم ترکت عینی و اجمل ملک لم تلد النساء خلقت مبرأ من كل عیب خلقت مبرأ من كل عیب سیدنا حسان بن ثابت آپ ممبر مصطفیٰ تے بیٹھ کے بھلا کی کہہ رہے ہیں سونے تاڑے جا سونا میری آنکھ ویکھیا ہی کوئی نہیں تے ویندی کنج کسے ماں تین جا سونا جڑیا ہی کوئی نہیں کسے ماں تین جہاں سونا جڑیا کسے ماں تین جہاں سونا نہ جڑیا تناوا پر کھیا سارا زمانہ تناوا پر کھیا سارا زمانہ نبی پاک علیہ السلام آپ ممبر دے اتے تشریف فرمانے
سیدنا آدم علیہ السلام حضور دیاں شانہ بیان کر رہے ہیں۔ نبی پاک دی شان بیان کرنا کہاں لکھی ہوئی ہے؟ میں کہ یار تسی پڑھ دے ہی نہیں، تواڈے مقدر وچ ہے ہی نہیں۔ جنہ دے مقدر وچ ہے وے بڑے ذوق نال پڑھ دے وی نہیں تے سن دے وی نہیں، بڑے ذوق نال سن دے نے۔ تواڈے مقدر وچ بس اینا کو لکھیا ہویا ہے کہ تنقیس کرنی ہے، تنقیس کرنی ہے کہ کتھوں عیب لب جائے۔ اس ہستی جو عیب لب دے نے جنہوں رب نے بے عیب بنایا ہے۔ کیسے بدبخت نے اس ذات دے اندروں عیب لب دے نے جنہوں رب نے بے عیب بنا کے دنیا دے اندر بھیجیا ہے۔ اور جیڑا جیڑا انہاں دے نیڑے ہو گیا رب انہاں دے بھی عیب صاف فرما دیندا ہے۔ بھائی آقا کریم علیہ السلام آپ دی شان پاک دے اندر سیدنا نوح علیہ السلام کھڑے ہوئے۔ آپ نے سرکار والے اشارہ کر کے نا آپ نے فرمایا لوگو جدو نوح دی قوم دے اتے عذاب آیا تے جڑا نوح اور نوح دے نال علی جڑے ان 90 کے 100 کو بندہ بندہ ہے۔ فرمایا جڑا انہاں نو رب نے نجات دیتی ہے نا وہ بھی سونے آقا دے قدمہ دے توفیل عطا فرمائی ہے۔ اور میں ایک حدیث پاک پڑھی توجہ کرے آجے۔ سیدنا نوح علیہ السلام آپ نے جو کشتی بنائی نا وہ بیڑا، اللہ دی ذات نے فرمایا سونیا بیڑا بناؤ تے جیڑا اس بیڑے تے سوار ہو گیا نا انہوں معافی مل جائے گی، باقی سارے ہی رگڑے جان گے سارے۔ سیدنا نوح علیہ السلام بیڑا بنایا، عرض کی تھی مالکہ بن گیا ہے۔ فرمایا انہوں تھوڑا جا پانی چ ریڑو ہاں پلا ٹوڑ ہے، پانی چ ریڑیا تے ٹوڑے ہی کوئی نہ۔ جبریل پاک نو سیدنا نوح علیہ السلام نے فرمایا کہ جبریل اب بیلیاں ان بیڑا تے بنا لے ٹردہ نہیں۔ سیدنا جبریل علیہ السلام آپ نے فرمایا اللہ دی بارگاہ دے اندروں یہ پیغام ہے کہ میرے نوح اس بیڑی دے نا وہ اتلے تانے تے سرہ انہوں آندے جے کی آندے جے بوٹا جی او اتلا تخت اج بھی لوگ اندہ عدب کر دے لے، ٹھیک ہے نا؟ اج بھی اتھے نا جتی سنے کو چلا جاوے تو ملا گسے ہوں دے لے۔ چاچا بوٹا بھی ویکھ رہا ہے تے چاچا اپنا تایا پٹی بھی ویکھ رہا ہے، واقعی انجی گل ہے کہ اج بھی وہ تختہ جڑا ہے نا اندہ عدب کیتا جاندہ ہے۔ وہ جڑا تختے والا پاسا سی نا سیدنا جبریل پاک آپ نے عرض کیتی سونے یہ جڑا تختے والا پاسا ہے نا اتھے ایک تختی میں تو انہوں دینا ماں اس تختی دے اتے نا رب دے یار دا نام لکھو انشاءاللہ بیڑا ٹوڑ پائے گا۔ سونے آقا آپ دے اسم گرامی دا اے مرتبہ اور مقام ہے کہ بیڑا ٹر نہیں رہا۔ نوح علیہ السلام نے بیڑے دی تختی او اتلے پاسا جڑا سی ان دی اتے ایک تختی سونے آقا دے نام دی لکھ کے لائی۔ اللہ رب العزت دی ذات نے سونے آقا دے نام دا صدقہ بیڑا پار کر چھڑیا۔ سونے آقا دے نام دا صدقہ او بھائی او تے نام ہی بڑا عظیم ہے۔ اسے واسطے تے ساڑھے بزرگ لے کہنے کہ سونا مدینے والا دکھیاں دا پڑھ لو سونا مدینے والا دکھیاں دا آسرائے سونا مدینے والا دکھیاں دا۔ نوح علیہ السلام آپ فرما دے وہ بیڑا بھی سونے آقا دے قدمہ دے تو پھیل پار لگا۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام کھڑے ہوئے، آپ نے فرمایا لوگو یاد رکھے آجے اللہ نے میں نو خلیل بنایا، نبیہ دے اندروں سب تو اچھی شان عطا فرمائی، میں نو اپنا خلیل بنایا، پر یاد رکھے آجے رب نے اپنا خلیل بھی مصطفیٰ دے قدمہ دی وجہ تو بنایا ہے۔ اس سونے دی توفیل اندر نور دا صدقہ رب میں نو ابراہیم نو اپنا خلیل بنا لیا۔ بھائی سیدنا یعقوب علیہ السلام آپ کھڑے ہوئے، آپ نے فرمایا رب میں نو بھی بڑیاں شانہ دیتیاں نے، پر یاد رکھیا جے شانہ بھی سونے آقا دے قدمہ دے توفیل ملیاں نے۔ سیدنا یوسف علیہ السلام آپ کھڑے ہوئے، آپ دی آنکھاں چانسو نے، آپ نے فرمایا لوگو حسن رب نے بڑا دیتا ہے، حسن انہا کو عطا کیتا کہ جدوں
قحط آیا نا توجہ رکھیا جے یوسف علیہ السلام دی قوم تے قحط آیا 7 سال فصلاں انہاں دیاں خشک ہو گئیاں جل گئیاں برے حال بینکے دوڑے ہو گئے اناج ختم ہو گیا او 7 سال ختم ہونے چنا 3 مہینے رہندے نے اللہ دی حکمت سی کہ 7 سال قحط رہ گا کنے مہینے رہ گئے 3 مہینے رہ گئے تے لوگ بھوکے مرن لگ پے اناج ختم ہو گیا اللہ دی بارگاہ سیدنا یوسف علیہ السلام نے عرض کی تھی مالکہ لوگ بھوکے مر رہے نے اناج ختم ہو گیا سیدنا یوسف علیہ السلام نو اللہ دی ذات نے فرمایا یوسف تانوں جڑا حسن عطا کیتا سی ایندا کدوں فائدہ ہونا ہے ایندا کدوں فائدہ ہونا ہے عرض کیتی مالکہ کی ہوئے گا فرمایا تسی جڑا نقاب رکھ دے نا اج قوم اکٹھی کرو اج کنان دے لوگ اکٹھے کرو مصر دے لوگ جمع کرو اور انہاں دے سامنے اپنے چہرے تو نقاب ہٹا دیو تہاڈا حسن ویکھ لین گے 3 مہینے نہ بھوک لگے گی نہ پیاس لگے گی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ نے بڑے خوبصورت جملے لکھ لے آپ نے فرمایا 3 مہینے رجی خلقت ویخ یوسف گنانی جنہ لبی محمد تکیا رج گئے دوئی جہانی او جنہ لبی محمد تکیا رج گئے دوئی جہانی سیدنا یوسف علیہ السلام آپ نے کھڑے ہو کے خطاب فرمایا آپ نے فرمایا لوگو یوسف دا حسن بڑا باکمال ساری کائنات نالو زیادہ حسن رب یوسف نو عطا کیتا پر یاد رکھے آجے اے سارے دا سارا فیض مصطفیٰ دیا زلفہ دا صدقہ ہے سیدنا یوسف علیہ السلام بھی نبی پاک دیا شانہ بیان کر رہے ہیں اور کرم والا کرم ایوے او مقدر والی رات جڑی رات نبی پاک مسجد اقصا نے سرکار دیا شانہ نبی پہ بیان کر دینے بیٹھ کے نبی پہ سن دینے او بھائی ساڑھے اتے کرم ہو گیا اسے رات اسے سونے دی